یہ ساجد بھیا میڈیا آ رہی نا جلسے تو میں قصیدہ شروع کیتا ہے چلو دو شیر تھوڑا کو سنائی بنا بعد انشاءاللہ شان صحابہ پڑھتے ہیں لو تو سبحان اللہ اوئے رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا گھر مولا دے سونا در قرار آیا رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا سونا پیر علیے سونا پیر علیے تیرا کل ولیاں دا ولیے تدابیر خدا دا نبی رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا میں سور جتنا پوری ہے کوشش کہ میں اٹھائی پڑھا بعض لوگ یہ سور لکھی ہے میری تنقید نہیں اور لو لینا پڑھتے ہیں بلا دو جی لین دے جھکے تھی آندھن میں اللہ میرا تری جی لین جتھا بجنی ہوتی ہے اٹھائی کن میں نا تو سچا سن لگو سبحان اللہ اگلا شعر سمال فرماؤ کمل اکل دے ہولے کمل اکل دے ہولے کمل اکل دے ہولے تیرا شان ولی نا سر سر کولے رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا علی کو اللہ علی بنایا نہ تیں بنایا نہ میں بنایا اللہ تو سبحان اللہ ہمارا کہا تھا بیٹا جا کہ پچھلے سال جلسے دے آیا ہمیں تاکہ بخار آئی ہے کہ جھکا جھکا رہ گیا ہوں میں کہ چلو آج کسرہ نکلو ایسا کہ کسر ہے تا اگلے سال چلا تھا یہ کون دے اکر دا بھولا وہ کو دیوانہ مجنو آدھیں کہ بھی اجاٹا نہیں فلانا اکر دا ہولا چبا لے سمجھ آئیے کہ نہیں آئی اللہ میں شیئر دوبارہ سماج فرماؤ علی کو اللہ علی بنایا نہ تیں بنایا نہ میں بنایا کمل اکل دے ہولے کمل اکل دے ہولے تیرا شان ولی دا سر سر کولے رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا سمال فرماؤ تو سبحان اللہ رجب شریف دایا رجب شریف دایا دل مومن دا خریدا سارے عرفان سناوے رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا گھر مولا دے سونا در قرار آیا مکہ والا سماج فرماؤ نعرہ حیدری نعرہ حیدری رجب شریف دایا رجب شریف دایا رجب شریف دایا دل مومن دا گھر سارے عرفان سناوے رجب دی تیرا ولیاں دا سردار آیا گھر مولا دے سونا در قرار آیا سادے پاک نبی